اسلام والا او قرآن والا، او اسلام والا او قرآن والا، تو بس نعت اس دی سناندا چلا جا، او اسلام والا او قرآن والا، تو بس نعت اس دی سناندا چلا جا، محمد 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 پکاندا چلا جا، ایہو گیت سمسا میں گاندا چلا جا، محمد پیارا او معراج والا، بلے باغ والا بلے راج والا، محمد پیارا او معراج والا بلے باغ والا بلے راج والا، او لڑ لگیاں دی بڑی لاج والا، او لڑ لگیاں دی بڑی لاج والا، درودان دی برسات پاندا چلا جا، میرے محبوب پیغمبر دا نامے نام اسمی گرامی آوے، میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سنیا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا، اللہ تعالیٰ تیرے کاروبار اندر برکت فرمائے گا، میرے مصطفیٰ تے درود پڑھے گا، اللہ تعالیٰ تیرے رزق اندر برکت فرمائے گا، اگر چاہنے رزق اندر برکت ہو جاوے پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے پریشانیاں دور ہو جاویں پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے دنیا تو رخصت ہو ماں میری زبان تے کلمہ شہادت جاری ہو جاوے پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے قبر اندر جاواں حساب و کتاب آسان ہو جاوے سونے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے میدان معاشر اندر اٹھایا جاواں میرے ہاتھ بھی روشن ہوویں میرے قدم بھی روشن ہوویں میرا چہرہ بھی روشن ہووے، وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ وَأَخَّرَتْ، پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے جدو کسی نے کم نہیں آنا اتھے نبی پاک میری سفارش کر دے ویں پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے اللہ دی عدالت اندر نبی پاک میرے سفارشی بن جاویں میری سفارش نبیاں دے امام فرما دے ویں پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے جدو پیاس لگی ہوئے گی سورج سوا نیزے تے ہوئے گا ادو لب تیرے ہوویں تے ہاتھ نبی پاک دے ہوویں تے جامے کوثر پیندا ہوویں پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے رب دی جنت دا مہمان بن جاویں پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے جنت بھی مل جاوے جنت وچ نبی پاک دا گوانڈ بھی مل جاوے پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر، مولا کائنات فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، آپ دا نام ہے تو کی کہنا صلی اللہ ہو نبی پاک تے کثرت نال درود پڑھو گے اللہ جنت بھی عطا کرے گا، جنت وچ نبیاں دی امام دا اللہ گوانڈ بھی عطا فرمائے گا، کہ محمد محمد پکاندا چلا جا، ایہو گیت سمسام گاندا چلا جا، محمد محمد پکاندا چلا جا، ایہو گیت سمسام گاندا چلا جا، محمد پیارا بڑی شان والا بڑی شرم والا بڑی آن والا، محمد پیارا بڑی شان والا بڑی شرم والا بڑی آن والا، او اسلام والا او قرآن والا، او اسلام والا او قرآن والا، تو بس نعت اس دی سناندا چلا جا،
او اسلام والا او قرآن والا تو بس نات اس دی سنا دا چلا جا محمد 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 پکاندا چلا جا ایہو گیت سمسا میں گاندا چلا جا محمد پیارا او معراج والا بلے باغ والا بلے راج والا محمد پیارا او معراج والا بلے باغ والا بلے راج والا او لڑ لگیاں دی بڑی لاج والا او لڑ لگیاں دی بڑی لاج والا درودان دی برسات پاندا چلا جا او لڑ لگیاں دی بڑی لاج والا درودان دی برسات پاندا چلا جا محمد محمد پکاندا چلا جا ایہو گیت سمسام گاندا چلا جا